ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واخفض جناحك لمن اتبعك من المؤمنين ہر قسم کی حمد و ثنا تعریفات و تسبیحات اللہ وحدہ لا شریک واسطے خاص ہے لا تعالیٰ انگیرت درود و سلام امام الانبیاء امام الحرمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات و اقدس و مطہر تے کروڑا مرتبہ برکت دا رحمت دا نزول ہوئے صحابہ کرام تے تابعین اعظام تے محدثین کرام تے اولیاء کرام تے جنہاں دی محنت اور کوشش کی وجہ کر کے آج اسی مسلمان ہیں تمہارے سامنے سورۃ شعراء دی ایک آیت تلاوت کی تھی اللہ کو دعا کرنا اللہ مجھے ادنا سے طالب علم نو حق اور سچ بیان کرن دی اور اس بات منو اور توانو اس تے عمل کرن دی اللہ پاک توفیق عطا فرمائے جس طرح کے گزشتہ خطبہ جمعہ مبارک کے اندر نبی کریم جناب محمد رسول اللہ محبت نال درود پاک پڑھیا کرو کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کا فرمان ہے وہ بندہ سب نو بڑا بخیل ہے جڑا میرا نام سن کے میرے تے درود پاک نہیں پڑھتا تے پڑھو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحابت کا تذکرہ کیتا سی آج خطبہ جمعہ مبارک دے اندر میں بغیر تمہید دے کیونکہ وقت بڑا کم ہوتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عاجزی انکساری تواڈے سامنے رکھنا چاہنا کیونکہ سارے معاشرے دے اندر اس چیز دی قلت پائی جاندی ہے اور میری عادت ہے جس چیز دی قلت سارے معاشرے دے اندر ہوئے میں وہ زیادہ بیان کرنا سارے معاشرے دے اندر ہر بندہ اپنے آپ کو بڑا دھنے ہاں اپنے اندر آکڑ غرور تکبر کچھ ہے بھی نہیں ہے اس کے باوجود وہ دوسروں کو کہے گا میں ہی تیرے کو اچھا ہوں کوئی علم والا بندہ کہے گا میرے بڑا علامہ ہی کوئی نہیں کوئی بندہ عمل کرتا ہے اور دوسری کو کہے گا تو ہے ہی انجے دا جہل ہے تو اینج دا ہے تو تے نماز نہیں پڑھتا تو فلاں نہیں کرتا میں
तहज्जुद गुजार हाँ, वो अपने आप को समझेगा मैं ही हाँ। अगर किसी को दौलत आ गई, वो कहेगा वो है ही नहीं, वो मेरे नाल बड़ा कौन है जो दौलत वाला, मेरे नाल बड़ा कौन है जो ताकत ज्यादा हो। यानी साढ़े आना आ गई, मैं आ गई, इनू खत्म करना है। क्योंकि जिसके अंदर मैं और आना आ जाए वो समझ लो अंदर तकब्बर आ गया, जिसके अंदर आना और मैं आ जाए वो समझ लो फिरौन बन गया, करून बन गया। जिसके अंदर आना और मैं आ जाए वो समझ लो शैतान बन गया। क्या बन गया? शैतान बन गया। इस चीज को आना को खत्म करनी है, अपने सब दूसरों को सब बेहतर समझना है, कहना मैं ही है सब प्यारा, बाकी सारे चंगे ने। अंदर अपने खूबी पैदा करो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की आजिज़ी इनकिसारी, क्योंकि आजिज़ी की जिद तकब्बर, जिथे आजिज़ी होगी तो तकब्बर नहीं होगा। इस तरह समझो जिथे रोशनी है तो अंधेरा नहीं होगा। सूरज निकला बाहर रोशनी है, कोई बंदा जिन्ना मर्जी कोशिश करे अंधेरा नहीं कर सकेगा, जिन्ना तक सूरज की रोशनी रोकेगा नहीं। उस वक्त जिथे रोशनी आ गई उथे अंधेरा नहीं, जिथे अंधेरा आ गया तो रोशनी नहीं। इस वास्ते जिहदे अंदर आजिज़ी इनकिसारी है, समझ लो तकब्बर तो गरूर तो पा के, और गरूर और तकब्बर तो जड़ा बंदा पा के वो अल्लाह को बड़ा पसंद है। किनू पसंद है? अल्लाह को बड़ा पसंद है। आइए नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह पाक सूरह शुआरा दे अंदर के इरशाद फरमाते हैं, चंद मिनट की गुफ्तगू तवज्जो ना सुननी मेरी। अल्लाह का कुरान के ऐलान फरमाता है, फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वाख़फ़िज़ जनाहका लिमन इत्तबअका मिनल मुमिनीन। अल्लाह ज़ुल जलाल वल इकराम अपने प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम को हुक्म दे रहे हैं, अपने अंदर आजिज़ी इनकिसारी मोमना बातें रखनी है। आइए ना नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आजिज़ी और इनकिसारी का फायदा की होएगा। साडे माशरे के अंदर तसव्वुर गलत दिता जाता है, सोच ते फिक्र गलत दी जाती है। असी समझने अल्लाह दे राह ते खर्च करांगे, माल दे अंदर कमी आ जाएगी। अगर किसी को माफी मांग ली, इज्जत दे अंदर कमी आ जाएगी। असी समझ बैठे हाँ अगर किसी दे सामने आजिज़ी ते इनकिसारी वखाई ते साडे दर्जात कम हो जाएंगे, इज्जत दे अंदर कमी आ जाएगी। नहीं नहीं, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम का फरमान सही मुस्लिम दे अंदर हदीस मौजूद है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, मा नक़शत सदक़तुन मिन मालिन। ओ दुनिया जहान दे लोगों सदका इंसान खर्च करता है, ए माल दे अंदर कमी नहीं आती, बल्कि अल्लाह पाक खर्च करने वाले नु अल्लाह और इज्जत भी देता है ते माल भी देता है। दूसरे नंबर ते फरमाया, वा मा ज़ादल्लाहु अबदन बि अफ़विन इल्ला इज़्ज़न। जेड़ा बंदा किसी दे सामने आके गलती करके माफी मांग लंदा ना, बंदे को माफी मंगे ते अल्लाह पाक फरमा दे मैं उन्हें इज्जत अता फरमा देना। ऐ नहीं गलती करके उते अड़ जाना, नहीं गलती मनना ही नहीं, है इंसानियत नहीं, ए शैतानियत है। अल्लाह पाक फरमाते ने गलती हो गई है माफी मांग लो, कोई गलती कर दे ते उन्हें माफ कर देवो। ये अमल तुसी करोगे, अल्लाह फरमाते ने इल्ला इल्ला। अल्लाह ताला के पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने अल्लाह पाक ओदी इज्जत दे अंदर अल्लाह पाक अज़ाबा फरमा देने। तीसरी गल जेड़ी मेरे मौजू दे नाल मिलदी है, फरमाया वमा तवाज़ा लिल्लाही। जेड़ा बंदा अल्लाह वास्ते आजिज़ी ते इनकिसारी इख्तियार कर लेंदा है, किदे वास्ते? अल्लाह ऐ नहीं कि ओ जिहदे सामने तो आजिज़ आया वो तेरे नाल मालदार होवे, दौलतमंद होवे, वो तेरे ताकत दे अंदर लिहाज नाल वड्डा होवे ते तू मजबूर हो गया कि मैं आजिज़ी इनकिसारी कीती नहीं। अल्लाह पाक फरमांदे ने तेरे सामने जेड़ा वे वो तेरे नाल कमजोर है, माल दे एतबार नाल, ताकत दे एतबार नाल, इज्जत दे एतबार नाल, शोहरत दे एतबार दे नाल। इस दे बावजूद तू के करना है, ओनू माफ कर देना है। उस दे बावजूद ओनू इस तरह समझना जिस तरह असीं दोवें अपने भाई है, नहीं कि मालदार हो गया ते छोटे भाई नूं कि तू कौन ते मैं कौन।
آخر تو ہے ہی کچھ نہیں اللہ کے پیغمبر صلی اللہ علیہ وسلم کے فرماتے نے فرمایا کہ جیڑا بندہ عاجزی تے انکساری اختیار کرنا کدے واسطے فرمایا تے اللہ دے واسطے عاجزی تے انکساری اختیار کر لیندا ہے تے اللہ رفعہ اللہ تے اللہ کریم دے درجات بلند کر دیندا ہے ہر بندہ چاہتا ہے منو عزت ملے میرے درجے بلند ہون میرا مقام اعلیٰ ہوئے تے وہ کیا کرے اپنے عاجزی انکساری پیدا کر لے مال مل گیا تے پھر بھی کسی غریب نال بیٹھ کے کھانا کھا لے تیرا مقام غریب دے دل دے اندر اتر جائے گا تے آئیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عاجزی تے انکساری رکھو میرے آقا علیہ الصلوۃ والسلام ساری کائنات نوں اعلیٰ نے کینے شان دے اعتبار نال مقام دے اعتبار نال حسن و جمال دے اعتبار نال مال دے دولت دے اعتبار سب نال اعلیٰ نے نبیاں دے امام نے نبیاں دے واسطے خطیب بنے نے تے اس دے باوجود آپ صلی اللہ علیہ وسلم آئے نا صحابہ کرام جامع ترمذی دے اندر حدیث موجود ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی رسول فرماتے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم ساری محفل دے اندر آئے اسی کھڑے ہو گئے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ میری ترجمہ تے کھڑے نہ ہویا کرو اے عاجزی کا حالانکہ آپ صلی اللہ علیہ وسلم خود اپنی بیٹی آمدی نا آپ صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ منہ متھا چوم کے پیار بھی دیندے کھڑے ہو کے دیندے یعنی آپ دے اندر عاجزی انکساری دیکھو آپ نو اللہ نے مقام شان دیتا ہے اس باوجود فرمایا میرے واسطے کھڑے نہ ہویا کرو اے ادمیاں دی روایت ہے ادمیاں دا رواج ہے تے اللہ پاک اپنے قرآن کے اندر کیا فرماندے نے فرمایا واخفض جناحک لمن اتبعک من المؤمنین اے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم جی اپنے اندر عاجزی تے انکساری اختیار کرو کہنے دا مقصد اللہ سانو کہہ رہے ہیں اے ایمان والو تسی بھی اپنے مسلمان بھائیاں دے واسطے عاجزی تے انکساری جڑا ہے آئیے نا جامع ترمذی دے اندر حدیث موجود ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کسے بیمار بندہ ہو جاندا او دی عیادت کر دے کی کر دے عیادت کر دے اے نہیں ویدے ساڈے لیول تے ہے کہ نہیں اسی لیول ہی کردا زندگی پوری گزار دیندے لیول ہی نہیں ہوندا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم بیمار بندہ ہو گیا تے عیادت کرتے چلے گئے اگو حدیث دا ٹکڑا کیویں آپ صلی اللہ علیہ وسلم کوئی بندہ فوت ہو جاوے جنازہ پڑھن جاندے اگلا روایت دا ٹکڑا کیویں فرمایا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم غلاماں دی دعوت بھی قبول فرما لیندے کدی دعوت کوئی غلام کوئی کہندا نا ماڑا بندہ حضور ساڈے گھر تشریف لیا لو ساڈے دعوت تہاڈی تے میرے آقا علیہ الصلوۃ والسلام اس وقت دعوت قبول فرما لیندے اسی کہنے ساتھ یارو غریب ہے میں اودے گھر روٹی کھاواں پتہ کیندا کھانا دے گا کس طرح دا اودے گھر ہے وے کھانا کوئی رہن دیو جان دی ضرورت ہی کوئی نہیں تے جامع ترمذی دی کوئی حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں دے گھر دے اندر بھی کھانا کھاندے جنہاں دے گھر دے اندر پرانا سالن تو جوں دی روٹی ہوندی اینو کہنے عاجزی انکساری میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی کیوں نہ عاجزی انکساری ہوندی اللہ پاک نے قرآن مجید کے اندر کیا ارشاد فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے ساری کائنات واسطے سارے عالمین واسطے رحمت بن کے آئے نے کوئی غریب ہے او دے واسطے رحمت ہے کوئی امیر ہے او دے واسطے رحمت ہے کوئی جانور ہے او دے واسطے رحمت ہے کوئی پرندے چرندے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام او دے واسطے رحمت بن کے آئے نے اس پیغمبر کو اللہ پاک نے فرمایا واخفض جناحک لمن اتبعک من المؤمنین آؤ نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک اور واقعہ تواڈے سامنے رکھ دیواں شاید میری تیری زندگی جڑا ہے واقعہ سن کے تبدیل ہو جاوے کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال میں بھی محبت کرنا تسی بھی محبت کر دیو جڑا بندہ جدے نال محبت کردا ہے او دی ہر ادا تے عمل کردا ہے ایک ادا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عاجزی تے انکساری آپ صلی اللہ علیہ وسلم مکے تو مدینے پاک دے اندر آ گئے نے
مدینہ طیبہ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پہلی جنگ بدر دے مقام تے لڑی. آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو فرمایا میرے صحابہ اسی میدان بدر تے جانا میں مکے دے مشرکاں دا جڑا قافلہ آ رہا ہے انہاں نال جڑا وے انہاں مال اسی چھین لینا ہے انہاں نال مقابلہ کرنا ہے. صحابہ اکرام رضی اللہ عنہم اجمعین دے نال مشورہ کر رہے نے پوچھا کہ کیتا جائے. ایک نے مشورہ دیتا ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی اسی 313 یا 14 تے سواریاں تھوڑیاں نے اس طرح کرنے ادھے ادھے تقسیم ہو جانے ہیں ایک باری سواریاں سن لاوے دوبارہ کے پھر لے جائے. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور بندہ کوئی مشورہ دے دے. ایک نوجوان کھڑا ہویا کہندا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی میرا مشورہ بھی سن لو اسی ایکو باری جاواں گے کیونکہ ایک باری جاواں گے سارے اکٹھے ہو کے جاواں گے نا تے مقابلہ بڑا آسانی نال کر لواں گے. فرمایا اے مشورہ ٹھیک ہے کیونکہ اجتماع دے اندر اللہ نے برکت رکھی ہے اللہ نے اتحاد دے اندر برکت رکھی ہے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ٹھیک ہے سواریاں تھوڑیاں نے سواریاں تھوڑیاں کنیاں نے 313 بندے نے سواریاں اینیاں نے بندے 2 بونیاں 3 بون تے ایک سواری تے 2 یا 3 بندے بہنے نے. آپ نے کیا فرمایا فرمایا میرے صحابہ اس طرح کرو نا ایک سواری تے 2 بیٹھ جو یا 3 بیٹھ جو تے رستہ تقسیم کر لو 2 سواری تے بیٹھ جائیں گے ایک بندہ جڑا لگام پکڑ کے چلتا رہے گا وہ تھک گیا تے پھر اور اوپر بیٹھ جائے گا جڑا سوار ہے وہ لگام پکڑ لے گا. آپ صلی اللہ علیہ وسلم نے 3 بندے تقسیم کر دیتے. ایک سواری تے میرے پیغمبر علیہ السلام بھی نے نال حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے آج دی دن کی ساری ویکھو نا اج کوئی محلے دا ایم ایم اے بن دے ایم پی اے بن دے چیئرمین بن دے نا او دے اندر تے کہندا میں نال بواں میں انج کراں او دے اندر میں ہی نہیں ختم ہوندی. لیکن قربان جاواں میرے پیغمبر علیہ السلام آپ نے فرمایا ایک سواری تے اسی دن بیٹھ گیا رستہ تقسیم ہو گیا فرمایا کچھ رستہ میں لگام پکڑاں گا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے میرے آقا علیہ السلام دی نہیں تسی سوار رہنا اسی رستے دے اندر لگام پکڑ لیں گے. آپ نے فرمایا نہیں جس طرح میں تھک جانا تسی بھی تے تھک جاندے ہو نا. آپ صلی اللہ علیہ وسلم نے لگام پکڑی ہے آج دی دین کے ساری ہے کیویں آج اللہ نے بڑا مقام دیتا ہے اس دے باوجود آج دی ان کی ساری ہے. آئیے اسی طرح اللہ دا قرآن کیا فرماتا ہے فرمایا وَاسْتُفِضْ جَنَاحَكَ لِمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ. اے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کی آج دی دین کی ساری دے اندر اللہ نے عزتاں رکھیاں نے آج دی دین کی ساری دے اندر اللہ پاک نے بلندیاں رکھیاں نے آج دی دین کی ساری دے اندر اللہ نے مقام رکھے نے آج دی دین کی ساری دے اندر اللہ پاک نے جڑا سب کچھ رکھیا وے. جس بندے دے اندر آج دی دین کی ساری نکل گئی او بندہ زمین دے اندر گر جاندا ہے ذلت رسوائی دے اندر چلا جاندا ہے. نہیں یقین آندا دیکھنا فرعون دے اندر تکبر آیا آج دی ختم ہوئی کہتا مال میرے کول بڑا ہے طاقت بڑی ہے دولت بڑی ہے آج دی ختم ہوگی نا. تے اللہ پاک نے فرعون نو پھر پانی دے اندر غرق کیتا لوکاں دے سامنے کدے سامنے لوکاں دے سامنے غرق کیتا. اللہ نے فرمایا جی دے اندر تکبر آ جائے آنا آ جائے میں آ جائے اونوں میں انج ہی غرق کرنا. پھر مال بھی کام نہیں آمدا دولت بھی کام نہیں آمدی ساتھی بھی کام نہیں آمدے نہ ہی طاقت کام آمدی ہے. تے میرے پیغمبر نے صلی اللہ علیہ وسلم دی آج دی انکساری کندی کوئی ہے. میرے آقا علیہ السلام مدینے پاک تو مکے وال آئے نے کس غرض واسطے آپ صلی اللہ علیہ وسلم پہلے مکے تو نکالیا گیا. آپ نے نا اس وقت بیت اللہ کیا اے بیت اللہ میرا دل تے نہیں کرتا میں تنوں چھڈ کے چلا جاواں لیکن تیرے رہن والے منو ایتھے رہن نہیں دیندے. آپ صلی اللہ علیہ وسلم مکے تو مدینے گئے. ایک وقت ایسا بھی آیا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی ساتھی سپاہی بہت زیادہ ہو گئے. آپ صلی اللہ علیہ وسلم مکے دے اندر پھر آئے سپاہیاں نال لے کے آئے. آپ صلی اللہ علیہ وسلم جڑا اپنی سواری تے بیٹھے ہوئے نے مکے دی طرف آئے. مکے دے لوکاں نوں پتہ چلا سرداراں نوں پتہ چلیا کہ محمد صلی اللہ علیہ وسلم تے اینے سپاہی لے کے آ گئے نے. آپ صلی اللہ علیہ وسلم دی ایک خبر ملن دی ضرورت ہے تے سارے سردار کے کہندے نے سی کلمہ پڑھ لینے مسلمان ہو گئے نا. آپ صلی اللہ علیہ وسلم دے کول خبر آئی کہ فتح مکہ دے اندر سردار مسلمان ہو گئے نے. آپ صلی اللہ
علیہ وسلم دی اکھاں دے اندروں آنسو نے آپ رو رہے نے اللہ نو کہہ رہے ہون گے اللہ جی جس بیت اللہ جس مکے دے اندروں لوکاں نے منوں کڈیا اج وہی لوگ کلمہ پڑھ بیٹھے نے آپ صلی اللہ علیہ وسلم دے اکھاں دے اندروں آنسو نے صحابی رسول فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ بڑے خوش نے خالد بن ولید کہندے ہون گے اج تے اسی بدلے نہیں لان گے بلال دے نال ظلم کرنے بدلے امیہ نو قتل کرن دے بدلے سی نہیں لان گے حضرت بلال بھی کہندے ہون گے اج اسی بدلے لواں گے اے خالد بن ولید رضی اللہ تعالی عنہ دی اپنی سوچ ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی اپنی سوچ ہے کہ اج اسی بدلے لواں گے نبی پاک صلی اللہ علیہ وسلم مکے دے اندر داخل ہون لگے نے تے آپ دی سواری تے بیٹھے ہونے تے آج دی تے انکساری دیکھو نا کیونکہ جس جگہ تو بندے کو نکالیا گیا اس جگہ دوبارہ عزت دے نال اللہ پاک جڑا مقام عطا فرمائے تو خوشی دے آنسو ہوندے نے آپ صلی اللہ علیہ وسلم دی اکھاں دے اندروں آنسو نے کیوں نہ آنسو آندے اللہ نے پہلے خوشخبری دتی سی کہ فرمایا انا فتحنا لک فتحا مبینا اے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اج مکے دے اندروں تانوں اے کڈ رہے نے ایک وقت آئے گا اسی تانوں فاتح بنا کے مکے دے اندر داخل کر دیواں گے اللہ پاک نے مکے میں داخل کیتا بڑے اپنا شان و شوکت دے نال تے آپ صلی اللہ علیہ وسلم مکے دے اندر داخل ہون تو بعد آپ نے کی ویکھیا سامنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی دا قاتل موجود ہے سامنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چاچا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دا قاتل موجود ہے آپ صلی اللہ علیہ وسلم ظلم پہ زیادتیاں کرنے والے سامنے نظر آ رہے ہیں اس کے باوجود نبی صلی اللہ علیہ وسلم دے عاجزی تے انکساری دیکھو نا مکے دے اندر اس طرح داخل ہو رہے ہیں اج کسی نو کوئی فتح مل جائے کوئی ایم این اے ایم پی اے بن جائے کوئی چیئرمین بن جائے کسی نو ووٹاں تے جڑا کوئی اپنا کامیابی مل جائے وہ کہندا ہے کہ آج ڈھول بجا کے خوشی منانی ہے کوئی کہندا ہے اسی بھنگڑے پا کے خوشی منانی ہے فلاں کر کے اسی خوشی منانی ہے رب نو ناراض کر کے خوشی منانی ہے لیکن آج انکساری نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آپ مکے دے اندر داخل ہو رہے نے تے مکے دے اندر داخل ہو کے آپ صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلے بیت اللہ دے اندر داخل ہو کے بت گرا کے تے آپ صلی اللہ علیہ وسلم نے نماز ادا کیتی ہے کیا ادا کیتا ہے نماز عاجزی انکساری ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی یہ ساڈے اندر ختم ہو گئی ہے کیوں اللہ دا قرآن پیغمبر علیہ الصلوۃ والسلام کی ارشاد فرما رہا ہے فرمایا واخفض جناحک لمن اتبعک من المؤمنین نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ فرما رہے ہیں اپنے اندر عاجزی انکساری پیدا کرو کیونکہ اے دے اندر عزت ہے کیونکہ انسان دے اندر تکبر غرور اس وقت آندا ہے جس وقت بندے کو علم آ جائے تے بندہ کہندا میں ہی ایواں میرے وڈا علامہ کوئی نہیں میرے نال وڈا علامہ علم والا کوئی نہیں لیکن قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نالوں وڈا علم والا بھی کوئی نہیں اس کے باوجود حدیث پاک دے اندر آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دے اندر بیٹھے ہوئے نے ایک چلی پاگل عورت آندی ہے آپ دا ہاتھ پکڑ کے کہندی ہے محمد صلی اللہ علیہ وسلم میں تواڈے نال کوئی گلاں کرنی نے کوئی خاص بات کرنی ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بی بی اس طرح کر کسی رستے دے کنارے کول لے جا آپ صلی اللہ علیہ وسلم دے کول جا کے تے گلاں سن رہے نے کی سن رہے نے اپنی محفل چھڈی جا کے تے جیڑی اس پاگل بی نے جیڑیاں گلاں کیتیاں آپ صلی اللہ علیہ وسلم نے ساریاں سنیاں آپ کو علم بڑا ہے اس دے باوجود اے نہیں کہ چلیے ساڈے سی کہنے اسی سارے علم آ جائے اسی سارے کو ٹائم ہی نہیں ہوندا سی کہنے تیرے کول پئیے اسی پاگل کو ٹائم ضائع کریے فلاں کریے لیکن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی عاجزی انکساری دیکھو ایک پاگل بی بی آپ صلی اللہ علیہ وسلم اونوں ٹائم دے رہے نے اج اسی اپنے ماں باپ نو ٹائم نہیں دیندے اپنے بہن بھائی نو ٹائم نہیں دیندے اپنی بیوی اپنے بچیاں نو ٹائم نہیں دیندے دوستاں دے اندر بےہودہ جڑا ہے محفلاں دے اندر جڑا ٹائم ضائع کر دینے ہاں لیکن جنوں ٹائم دینا اون ٹائم نہیں دیندے لیکن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک پاگل بی بی ہے چلی اونوں ٹائم دے اے ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عاجزی انکساری ساڈے اندر ختم ہو گئی ہے میرے دوستو اپنے اندر عاجزی انکساری پیدا کرو اگر مقام چاہتے ہو عزت چاہتے ہو بلندی چاہتے ہو اپنا لوکاں دے دلاں دے اندر اپنا مقام چاہتے ہو تے اپنے اندر عاجزی پیدا کرو
اور ایتھے میں ایک بات ہے کہ اب کرانگا انسان کو نعمت لگ دینا تے او دے تے حسد کرنا بڑے بندے ہوندے نے مال مل گیا تے لوکی دیکھ کے جلن گے او دے تے حسد کرن دے خوبصورتی مل گئی حسن و جمال مل گیا لوگ حسد کرن دے دنیا دی کوئی بھی نعمت ہوئے تے انسان نو ملن تو بعد لوکی او دے تے حسد کردے نے لیکن قربان جاواں ایک ایسی نعمت آجزی انکساری جنہوں مل جے او دے تے کوئی حسد نہیں کرتا تے کوئی بندہ حسد نہیں کرے گا کوئی پاگل ہے کہ پتہ ٹھیک ہے آجزی انکساری جنی کرو گے کسی غریب نہ بیٹھ روٹی کھا لو گے او دے دل دے اندر تواڈی محبت پیدا ہو جائے گی کہ آئیے نبی پاک صلی اللہ علیہ وسلم علم دے اعتبار نال سب نال اعلیٰ نے اس دے باوجود ایک پاگل بی بی نہ بیٹھ کے آپ گلا عمل دے اعتبار نال سارے نو اعلیٰ نے کیونکہ انسان علم ہوئے تاں تکبر آ جاندا ہے عمل بڑا ہوئے تکبر آ جاندا ہے دولت ہوئے تے بڑا تکبر آ جاندا ہے لیکن قربان جاواں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نال مالدار بھی کوئی نہیں تھے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرشتہ کے کہندا ہے اے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی اللہ پاک دا حکم ہے اگر تسی اشارہ کرو او پہاڑ وال سونے دا بن دے اگر ریت وال اشارہ کرو اسی سونے دا بنا دئیے محلات بنا دیئے اے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی کیا تسی نبی بادشاہ بننا چاہتے ہو بھی بنا دینے ہاں اگر بندہ بادشاہ بننا چاہتے ہو اسی او بنا دینے ہاں تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عاجزی تے انکساری دیکھو نا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں بندہ نبی بننا چاہنا منو سونے دی کوئی ضرورت نہیں منو چاندی دی کوئی ضرورت نہیں منو پیسے دی کوئی ضرورت نہیں مال دولت آجے تے انسان دے اندر تکبر آمدہ ہے لیکن قربان جاوا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے عاجزی تے انکساری دیکھو نا جیرانہ مقام تے نبی پاک صلی اللہ علیہ وسلم گوشت تقسیم کر رہے ہیں آج دیکھ لو نا سی اللہ دے راہ تے خرچ کرنا چھڑ دیتا اللہ نے ساڑھے تے بھی جڑا ایک عذاب بھیج دیتا کہ اسی جنہ مرضی کمائیے پوری نہیں پہ رہی نبی پاک صلی اللہ علیہ وسلم جرانہ مقام تے گوشت تقسیم کر رہے ہیں تے صحابہ اکرام فرماتے ہیں ایک عورت آئی ہے آپ صلی اللہ علیہ وسلم نے دیکھا اس عورت والو بڑا شاندار استقبال کیتا اپنی چادر مبارک اتار کے زمین تے بچھا دیتی فرمایا استقبال تو بعد آپ دے نال بیٹھ کے چل گلاں کیتیاں باتاں کرن تو بعد آپ صلی اللہ علیہ وسلم نے تحفے توائے دیتے آپ نو تھوڑی دور چھڑ کے بھی آئے صحابہ اکرام نے پوچھا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم یہ کیڑی عورت ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میرے صحابہ میری سکی ماں تے اس دنیا تو چلی گئی ہے لیکن اے او میری امی ہے جنہیں منو اپنا دودھ بلایا جدا نام حلیمہ سعدیہ ہے رضی اللہ تعالی عنہ یہ دیکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم عاجزی انکساری ساڈے کول مال آ جائے تے اسی اپنے بھائی نو بھائی نہیں سمجھدے اسی ایسے ہی بد نصیب بندے نے جڑے اپنے ماں باپ دا قدر احترام چھڑ دیندے نے میرے دوستو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی مترئی ماں دا اس طرح ادب احترام کیتا مال دولت قوت ہر چیز ملن تو بعد انسان کسی دا عزت احترام کرے انہوں کہنے ہیں عاجزی تے انکساری لیکن بھاٹے معاشرے نے لیستی قلت پائی جا رہی ہے اللہ پاک نبی پاک کے فرما رہے ہیں وَاسْفِ جَنَاحَكَ لِمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے عاجزی تے انکساری کنی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک صحابی عدی بن حاتم کہنے رہے میں یہ مسلمان نہیں ہویا میں مسلمان ہون واتے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محفل دے اندر آیا آکے کہ دیکھنا نبی پاک صلی اللہ علیہ وسلم چھوٹے چھوٹے بچیاں دے نال کھیڑ رہے ہیں کہ کر رہے ہیں ساڈے کو عہدہ مل جائے نا اسی تے اپنے بھرا نوں کول نہیں بٹھاندے اسی کہنا وہ میری عزت دے اندر شان دے اندر مقام دے اندر او گھاٹا نہ پے دے لیکن قربان جاوا نبی پاک صلی اللہ علیہ وسلم محلے دے بچے جنہوں جان لے بھی وہ بھی آ رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گود دے اندر بیٹھتے ہیں آپ نے ایک باری نہیں آکھا دفع ہو جن نہیں آکھا اسی اپنے جمے بچیاں نوں اس طرح کہو چلنا چاہتا اسی اپنے جمے بچے نے اپنے ذاتی بچے
انہاں نوں دھکے مارنے آ، لیکن قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم کوئی جان دے نہیں بچے گود دے اندر بیٹھنے۔ عدی بن حاتم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں بڑا حیران ہویا، اے ایسا اعلیٰ پیغمبر، ایسے اعلیٰ اخلاق دا کردار دا مقام والا نبی اے بچیاں نال کھیل دیا وے۔ آج دی دین کساری یعنی تھوڑی دیر ہوئی، آپ صلی اللہ علیہ وسلم کو لے عورت آئی، آپ صلی اللہ علیہ وسلم دا ہاتھ پڑیا تے پورا گھنٹہ تقریباً یہ میں اپنے کڑیاں تے نہیں سی کئی یعنی منٹ یا کئی دیر آپ صلی اللہ علیہ وسلم ہم کلام ہو رہی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دے اندر آج دی تین انکساری آوے۔ میرے دوستو ایسے بھی بد نصیب، ایسے بھی بد نصیب نے جڑے اپنے باپ نو ٹائم نہیں دیندے۔ ایک واقعہ بنا کے اپنی بات نو ختم کرنا، کیونکہ والدین دے دل دے اندر اولاد دی محبت ہوندی ہے، اولاد دے دل دے اندر ماں باپ دا پیار تے محبت ہوندی ہے۔ ایک ایڈا بد نصیب بچہ جڑا اپنے والدین دا ادب تے احترام نہیں کرتا، انہاں نوں ٹائم نہیں دیندا۔ آئیے نا میرے دوستو آج دی تے انکساری پیدا کرو، مال مل گیا، دولت مل گئی، شہرت مل گئی، طاقت مل گئی ہے، اپنیاں نوں کدے نہ بھلایو، غریباں نوں کدے نہ بھلایو، کمزوراں نوں کدے نہ بھول جایو۔ انہاں نوں یاد رکھیو، اپنے بھائیاں نوں یاد رکھیو، اپنے ماں باپ نوں یاد رکھیو۔ اے نہیں کہ مال مل گیا تے دے اندر سکون ہے، نہ مال دے اندر سکون نہیں دے، اپنے دے اندر سکون ہے۔ اے ویکھنا ایک نوجوان اللہ نے انہوں عزت دے دیتی، اے دفتر دے اندر بیٹھے ہویا ہے، اے کہندا کہ میں تو ہوں بڑا جڑا کامیاب ہو گیا۔ باپ دے دل دے اندر اولاد دی محبت ہے، باپ کہندا میں اپنے بچے نوں مل کے دیاواں، پنڈ دے اندر رہن والا، دیہات دے اندر رہن والا، اے باپ دے دل دے اندر اولاد دی محبت ہے نا، آندا میں اپنے بیٹے نوں ویکھاں نا اللہ نے کنیاں عزتاں عطا فرمائیاں نے، اپنے بیٹے نوں ویکھاں اللہ نے کنیاں شاناں عطا فرمائیاں نے۔ اے باپ غصہ پاندا سر تے کپڑا ولیٹدا وے، تہمت بندا وے تے اپنا شہر دے اندر آ کے دفتر دے اندر آندا ہے، اپنے بیٹے نوں ویکھ کے خوش ہوندا ہے، بیٹے دے دفتر دے اندر داخل ہوندا ہے تے میٹنگ شروع ہوئے تے بیٹا کے کہندا اوے ابا تنوں پتہ نہیں لگیا میرے دفتر وچ آ گیا، اوے ابا میں راتی آ کے مل لینا سی۔ اے باپ دے دل دے اندر کتنی ڈاڈی چوٹ لگی ہے کہ میں بیٹے نوں اس طرح پڑھایا ہے کہ اپنا خون پسینہ ایک کر کے ایدی ہر آرزو ہر تمنا پوری کیتی ہے۔ میں جس چیز نوں ویکھنا چاہندا سی کہ میرا بچہ کامیاب ہو کے دفتر دے اندر افسر لگ جائے گا، فلاں لگ جائے گا، اج لگ گیا تے میریاں تمنا تے آرزواں تے پانی پھیر دیتا ہے۔ اے اکھاں دے اندروں آنسو تے نظر نہیں آ رہے، دلو دل رو رہا وے۔ اے باپ تے ماں سامنے تے نہیں روندے، اے راتی کلیاں بیٹھ کے رب نوں کہندے نے اے اللہ اسی انہاں دی اینی سیوا کیتی، اے اللہ اسی انہاں تے اے کیتا، اللہ اے پھل دتے ہی۔ انج دے بد نصیب اولاد ہوندی ہے اپنے ماں باپ نوں ٹائم نہیں دیندی، حالانکہ چاہیے ویسی کہ میرا باپ آیا کہ انہوں اٹھ کے جفی پاندا کہندا لوکو ایدی وجہ کر کے آج اللہ نے منوں اے سیٹ دتی ہے۔ کہ اللہ کو دعا اللہ پاک ساڈے ذریعے آج دی انکساری پیدا فرمائے، اپنے دا خیال رکھن دی، کمزوراں دا خیال رکھن دی، اور اس طرح غریب بندیاں دا خیال رکھن دی اللہ پاک توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔